جان کے میٹ لئی اکھ وے، اوئے ایسا جان کے میٹ لئی اکھ وے، او جھوٹی موٹی دا پا لیا ای شک وے کہ ساڈے ول تک سجنا، او ساڈے ول تک سجنا، تیرے تیرے۔ مٹھو۔ جی صاحب جی۔ یار، جیہڑے اتے کرائے دار آئے نیں، ایہہ کم کی کردے نیں؟ کدی ویکھے نہیں ایہناں نوں، نہ ہی اتوں تھلے آؤندے نیں۔ ایہہ کتے اتوں ہی اتوں تے نہیں نکل گئے؟ او صاحب جی، اتے کیہڑی ٹریفک پھردی جیہڑی اتے ہی نکل جان؟ صاحب جی، اوہ آئی سی۔ جدن آئی سی توں مینوں کیوں نہیں دسیا؟ صاحب جی، اوہ سید نور نہیں، سید نور؟ ہاں، ہاں۔ اوہ اک دن میں اتے جاندا ویکھیا۔ اوہدے نال جیہڑا بندہ آیا سی نا صاحب جی، اوہنے مینوں دسیا کہ ایہہ فلماں چ کم کردیاں۔ تاں ہی میں وی کہواں کہ اتوں گانیاں دیاں آوازاں کاہدیاں آندیاں نیں؟ ایہہ اتے دیاں آوازاں آ جاندیاں۔ ایہہ جیہڑا کولوں بولن ڈیا، اوہدی آواز نہیں آن ڈئی؟ مینوں پتہ لگ گیا، تنخواہ نہیں روندا رہنا 24 گھنٹے۔ دفع ہو جا پراں۔ مار سکدے او، ماڑا جو ہویا۔ گل سن ماڑیا، میرا دل کردا مٹھو توں تیرا نام ماڑا رکھ دیاں میں۔ صاحب۔ کل جیہڑے ناشتے چ پیسے بچے سی، اوہ کتھے نیں؟ اوہدی میں بوتل پی لئی۔ تے پرسوں جیہڑے بچے سی؟ اوہدی وی بوتل پی لئی۔ چوتھ جیہڑے بچے سی؟ اوہدی وی میں بوتل پی لئی۔ تے توں سمجھ میں تیری مہینے دی تنخواہ پی لئی۔ جیہڑی سب توں چھوٹی اے، اوہدی شکل ریما نال نہیں ملدی؟ ہاں یار، اوہ جیہڑی وڈی سی نا، مینوں مہوش حیات لگدی سی۔ تے اوہدی ماں؟ اوہ مینوں کوئی واہیات ہی لگدی سی۔ گل سن ماڑیا۔ ہاں جی۔ جا اتے ویکھ کے آ، کی کرن ڈئیاں نیں بھلا۔ اک شرط تے جاواں گا صاحب جی۔ اوہ کیہڑی؟ ایہہ پوری CID دا 10,000 روپیہ لگے گا۔ بیٹا، اتلے پورشن تے جانا، ستویں آسمان تے نہیں جانا۔ صاحب جی، اٹھ دیندے او؟ نہیں۔ 6000؟ نہیں۔ چار دیندے او؟ پتر، توں بھانڈے دھو، میں آپ ہی پتہ کر لینا۔ میں کیہڑا گونگا؟ کہہ سکدے او، ماڑا جو ہویا۔ کملے رملے یا سیانے، ایتھے ہوندے بڑے ڈرامے۔ کملے رملے یا سیانے، ایتھے ہوندے بڑے ڈرامے۔ آ جا توں وی بن کے پروہنا، جے توں اپنے غم نوں بھلانا۔ ایتھے آ کے ہوش وی کھو جانا، توں ہس ہس پاگل ہو جانا، توں ہس ہس پاگل ہو جانا۔ Welcome to Boota House. ہائے اوئے، سچی مچی فٹبال نوں ٹھڈا وج گیا۔ اوئے، بھائی دے لہو چوں سر نکلیا۔ آئیے، آئیے۔ ہائے میں مر گئی، بوٹا جی گر گئے، بوٹا جی گر گئے۔ چلو آؤ دیکھیں۔ سائیں دا نام دسیو، سائیں نے۔ ہائے اللہ، بوٹا جی نوں کی ہو گیا؟ اوئے، صاحب جی نوں کی ہویا؟ او چک جا، بوٹا جی واسطے پانی لے کے آ۔ ہیں؟ جا پانی لے کے آ۔ سر تے چکو۔ ایتھے رکھو، ایتھے رکھو، ایتھے رکھو سر۔ صاحب جی تو، صاحب جی ہویا کی؟ میں تہاڈے لئی پانی لے کے آیا۔ چھیتی، چھیتی، بہتا پانی لے کے آ۔ پانی لے کے آ۔ بہتا پانی لیانا؟ ہاں، بہتا۔ پنچر چیک کرنا؟ او چھیتی کر، جا پانی لے کے آ مرنیا۔ تیرا دس ہی بندا۔ میں پانی لے کے ہنے آیا۔ بوٹا جی۔ ہاں جی۔ نی سر چوں کنا خون نکل رہیا اے۔ تے خون ہی نکلنا، سر چوں ہور پٹرول نکلے گا؟ توں تے چپ کر۔ بوٹا جی۔ جی۔ اکھیاں نے جھڑیاں لائیاں، اج یاداں تیریاں آئیاں نے، وطناں نوں آ جا ڈھولنا۔ ڈھولنا وطناں نوں آ جا ڈھولنا۔ مٹھو۔ جی صاحب جی۔ ایہہ نیٹ چل رہیا؟ ہاں جی، چل رہیا صاحب جی۔ کی مسئلہ یار، میرے کول کیوں نہیں آ رہیا؟ کی ہو کی گیا صاحب جی؟ ایہہ فش دا فوڈ ہے کہ لے آواں آن لگا؟ او صاحب جی، وادھو پیا۔ ماشاءاللہ۔ چل گیا۔ کی ہویا؟ صاحب جی، خیر تے ہے؟ اج ایڈے لش پش ہو کے کدھر چلے؟ ڈیٹ مارن چلیا سوہنیا۔ میرے ورگا بندہ تاں ڈیٹ وی نہیں مار سکدا۔ ماڑا جو ہویا۔ صحیح گل اے، ماڑے نے جدوں وی ماریاں، چولاں ای ماریاں، یا فیر مکھیاں ماریاں، یا کسے دی رقم ماری، ایہو جیہے کم ہوندے ماڑے نے، ہور کی کرنا ہوندا ای؟ فیر وی صاحب جی، دسو سہی کدھر چلے؟ اج اک کڑی نال ڈیٹ اے، اوہنے مینوں کہیا کہ مینوں موبائل لے کے دے۔ اچھا۔ اوہنوں گڈی چ بٹھانا، سدھا ہال روڈ۔ اوتھے جدوں رش ویکھنا، میں اوہنوں کہنا، "ویکھو کوئی حال اے۔" اس توں بعد میں اوہنوں لے کے تے چلے جانا مال تے۔ مال تے جا کے میں آئس کریم کھانی، آئس کریم، اوہ وی چمن والیاں دی۔ نال پراں وی چلے جانا شالیمار جمن والیاں کول۔ اوتھے کی لین جانا یار، اوتھے ہن کون اے؟ جمن والے تے رہے ای نہیں۔ کیوں صاحب جی، تہانوں کسے نال عشق نہیں سی ہویا؟ ہویا سی یار، لیکن اوہدا ویاہ ہو گیا۔ فیر تسی کدی اوہنوں ملن وی نہیں گئے؟ پچھلی عید تے ملن گیا۔ فیر کی ہویا؟ بچیاں نے ویکھ کے رولا پا دتا، "ماموں آ گیا، ماموں آ گیا۔" تے فیر تسی کی کیتا؟ عید دتی تے واپس آ گیا، اس توں بعد نہیں میں گیا۔ صاحب جی، ویسے آپس دی گل اے، اس ٹائم تہاڈا کی موڈ ہوندا سی جدوں تسی اوہنوں ملدے سو؟ ہائے، میرے ایڈے ایڈے لمے وال ہوندے سی، میں گلے کر کے اتے انج کر کے چھٹے پاندا ہوندا سی۔ ہاں، ہاں، ہاں۔ ہن اوہنے کتھے پہچاننا؟ چلو خیر، اس گل نوں چھڈو، ہن تے گھر وی نہیں جا سکدے۔ اوہنوں چھڈو، میں تہانوں ایہہ گل پچھ رہیا کہ تسی کدی گھر گئے ہو؟ ہن تے اوتھے جان دا فائدہ وی کوئی نہیں یار، ماں ای فوت ہو گئی۔ ہن میں اوتھے چلا وی جاواں تے کسے نے آواز دے کے نہیں کہنا۔ بوٹا جی۔ جی امی جی۔ ہائے اللہ، میں تہانوں امی لگنی آں، ایڈی چھوٹی امی۔ بڑیاں بڑیاں چھوٹیاں امیاں ہوندیاں، ایہدی امی ایڈی کجھ موچھی اے، موچھی۔ اچھا جی۔ کہہ سکدے نیں، ماڑا جو ہویا۔ تے خیر نال آنا ہویا جی؟ جی، اوہ نا بوٹا جی، میں تہانوں نا بیٹھو نا، بیٹھو، تشریف رکھو۔ بہت شکریہ بوٹا جی، میں نا تہانوں کرایہ دین واسطے آئی ساں۔ تے تسی ہور کسے نوں بھیج دیندے۔ میرے کہن دا مطلب کہ سائیں نوں بھیج دیندے تسی، ایڈی کیہڑی گل سی؟ اچھا، تہاڈے نال اک گل کرنی، کرایہ وی لے لینے آں، ایہہ کرایہ لے لئیں مٹھو۔ اچھا، مینوں ایہہ دس، آہ جیہڑیاں کڑیاں تہاڈیاں، جی، جی۔ ایہہ ہسدیاں کھیڈدیاں کیوں نہیں؟ اوہ نا جی، اصل وچ گل ایہہ وے بوٹا جی کہ جدوں تے اوہناں دے باپ دی ڈیتھ ہو گئی اے نا، تے اوہ روئیاں ای نہیں۔ اوہ غم اوہناں دے اندر بہہ گیا اے۔ اوئے ہوئے۔ جے میریاں بچیاں رو لین نا، تے فیر تے کھلکھلا کے ہسن گیاں۔ اگر تسی مائنڈ نہ کرو، جی۔ ایہہ کم اسی کر سکنے آں۔ ہیں، اوہ کس طرح کرو گے؟ کڑیاں رون تے ٹھیک ہو جان گیاں؟ ہاں، رون گیاں تے ٹھیک ہون گیاں۔ فیر تے کھل کھل کے ہسن گیاں بوٹا جی۔ میں روا داں اوہناں نوں؟ ہاں، ویکھ لو، اگر تسی روا سکدے ہو تے روا لو۔ کلی کلی نوں روانا یا دوواں نوں اکٹھیاں روانا؟ ہائے ہائے، کیسیاں گلاں کردے ہو جی تسی؟ دوواں نوں اکٹھیاں نوں رواؤ۔ ہاں، ٹھیک اے۔ گھڑی دی گھڑی روانا یا ساری زندگی روندیاں رہن؟ نا جی نا، گھڑی دی گھڑی رواؤ، ساری زندگی کیوں روانا اے میریاں بچیاں نوں؟ ٹھیک اے، ایہدا انتظام اسی کر لاں گے۔ تے تہاڈے خاوند مرے نوں کنی دیر ہو گئی؟ میرے خاوند مرے نوں جی 1 سال ہو گیا۔ تے کل اوہناں دا سالانہ ختم اے۔ رون گیاں تہاڈیاں کڑیاں۔ جی؟ تسی ختم تھلے رکھ لو ایتھے ساڈے کول۔ جی، ٹھیک اے۔ کڑیاں تہاڈیاں رون گیاں، میری ذمہ داری۔ ہاں، فیر ٹھیک اے، اگر میریاں کڑیاں رون گیاں، تے ایس توں ودھیا فیر کیہڑی گل اے؟ ایسا رون گیاں کہ ہچکیاں لے لے رون گیاں۔ ہاں، ہاں، رونیاں چاہیدیاں نیں میریاں بچیاں۔ رون گیاں۔ ٹھیک اے۔ ہچکیاں لے لے رون گیاں۔ ٹھیک اے۔ مٹھو۔ جی صاحب جی۔ کر رون دھون دی تیاری پتر۔ نی دھیا، نی اللہ دا حکم، نی اللہ دا حکم۔ اے، من لیا، من لیا، من لیا۔ وے جلدی چہرہ لائٹاں پیا ماردا۔ اے، مر گیا تیرا پیو، مر گیا۔ ہائے، نی دھیا، روواں تہاڈے چٹکی مگرے منہ وی نہیں، تسی کیوں نہیں روندیاں؟ میں صدقے کیوں ڈئی آں؟ دسو تے سہی، کیوں ہتھ تڑپ؟ عید دے کپڑے لین نئیں گیا، مر گیا جے۔ نی ہور تے ہور کی صفتاں دساں؟ گلی چ لنگھنا، چاچی کی حال آ؟ سو سو دعا دینی۔ اک دن فروٹ لے کے آ گیا۔ جے میرا شاپر تے نظر پئی، دو ایڈے ایڈے امب کڈھ کے مینوں چا پھڑائے۔ جھولی بھری، میں تصویر چوں ای باہر آ جا۔ اک واری تینوں میں ویکھ لواں۔ وے اوتھے ٹر گیا کتے دیوانہ بتی۔ اے، نئیں رو پوو، نئیں رو پوو۔ نئیں رونا، نئیں رونا۔ اے فوتگی تے گانا لا دئیے، فیر روو گیاں۔ نی توں کیوں نئیں روندی؟ Oh my God. ہائے۔ ایہدی انگلش پھسی سی۔ ہائے، نی، ایہہ بے ہوش ہو گئی، ایہو جیہیاں چڑیاں آنڈا دے کے بے ہوش ہوندیاں نیں۔ روندی کیوں نئیں؟ نئیں روندی، اوہ تیرا پیو ای آ۔ نئیں۔ نی توں وی رو، نی رو۔ اوئے وے ساڈے ول تے رحم کرو، راجو سکھ ساڈے۔ پیر کھتی چ مرے وی رو پوے۔ اے روندی کیوں نئیں؟ کیوں نئیں روندی؟ دس میں تیرا کی وگاڑیا؟ دس تے۔ او ساڈا روئی، تسیں جان ڈئیاں۔ ہائے، تینوں کی پتا ساڈے نال کی تعلق؟ اسیں اوہنوں نئیں روندیاں، اسیں اوہدے سکھاں نوں۔ اک منٹ، اک منٹ۔ اے رو پیا، رو پیا، رو پیا جے۔ اے۔ مشٹنڈیاں جیہا نہ ہوندا۔ وے مٹھو۔ جی صاحب جی۔ ایدھر آ کے حساب کر کے دے پیسے ایہناں دے۔ ہاں چاچی، کنے پیسے ہوئے تیرے؟ 4460 روپے ہو گئے نیں۔ کیوں، کنا روئی ایں؟ اوئے، کنا روئی آں؟ وے 1 گھنٹہ 40 منٹ تے 13 سکنٹ ہو گئے نیں۔ چل باقی سکنٹاں دے تے میں چھڈے، پر باقی دے تے پیسے دیو نا۔ صاحب جی، ایس عمرے وی منٹ منٹ دے پیسے لینے۔ چل چھڈ۔ اچھا مینوں ایہہ دس، اینے پیسے تیرے کیویں بن گئے، ہیں؟ ہائے، کیویں بن گئے پیسے؟ 100 روپے لیٹر تے کاکا پٹرول ہو گیا اے۔ تے لیٹر نال تینوں کی لگے، پٹرول نال تینوں کی لگے، ہیں؟ توں 100 روپے لیٹر ہو گیا، توں کی ایتھے روندی دھواں مارن ڈئی سی؟ 100 روپے لیٹر پٹرول ہو گیا، یا توں چوتھے چ رون ڈئی سی؟ ہیں؟ مینوں دس تے سہی، توں کرولا والیاں دی چاچی ایں؟ نی بہتیاں چتر چتر گلاں نہ کر۔ ایہہ وی جیہڑا فضول ٹائم اے نا، ایہہ وی تیرے وچ پا دیواں گی میں پیسیاں چ۔ اے مٹھو، ایہنوں حساب ایہدا کر کے تے دے پیسے مگروں لا، اگوں توں نہ ایہنوں رون لئی بلائیں۔ ہائے، اگوں تے تینوں میرے کم نئیں پینا، مگروں رون ڈئی ایں۔ مینوں کوئی نئیں پینا، میرے سارے مر گئے نیں۔ جدوں میں مرنا، فیر پئی روئیں، میں کیہڑا ویکھنا تینوں۔ ہاں۔ اوکے، اوکے، تہاڈے ہو جاندے نیں پیسے۔ چل ٹھیک اے کاکا۔ تیرے کنے بنے وی؟ 700۔ ہیں؟ 700۔ 700۔ اوکے۔ تیرے کنے پیسے بنے؟ 400 روپے۔ ہیں؟ 400 روپیہ؟ ایہہ ٹھیک اے، ایہدے نال دیاں چھ ست لے آیا کر روز۔ دے ایہناں نوں پیسے۔ ہائے، چھ ست۔ ایہناں نوں میں کی سمجھیا، میں کلی بنی آں رون واسطے۔ سارے مینوں بلاندے نیں رون نوں۔ نی چل نی چلاک ماسو، نکل ایتھوں۔ ہائے، تے اوہدے تے منتاں نال لیائی ساں، مینوں ہن چلاکو کہن ڈئی۔ میں گٹ گٹ کے تیرے ہتھ پھڑا تے، نی روندی جائیں گی گھر تک۔ چل نکل ایتھوں۔ چل پیسے کڈھ۔ پراں مار۔ پراں مار نی۔ ہائے میرا کر، ہائے میں چک کے پھڑ وے۔ اینی چک کے چھڈیا باہر۔ چل چاچی، تیرے پیسے دیواں۔ چلاؤ نی، چلاؤ۔ چلو، چلو۔ اوئے، اوئے، اوئے۔ ایہدے وی پیسے ملن گے تینوں۔ اوئے۔ اوہ، شکر اے۔ صاحب جی، دے آ ساریاں دے پیسے۔ چنگا کیتا۔ مٹھو، وے مٹھو، کتھے گئیاں ساریاں زنانیاں؟ او جی، اوہ باقی تے ٹر گئیاں، اکو ای بیٹھی اے۔ اچھا، ایہنوں میں لبھن ڈئی ساں۔ ایدھر ہوویں نا ذرا۔ نی دس، میرے بندے دے فوٹو دیاں چمیاں توں کیوں لین ڈئی سی؟ کی تعلق اے تیرا اوہدے نال؟ اوہو ای تعلق اے جیہڑا اک لیلیٰ دا مجنوں نال سی، اک ہیر دا رانجھے نال سی، سسی دا پنوں نال سی، صاحباں دا مرزے، نئیں، اوہ نئیں سی۔ نی توں ہوویں کون؟ کیوں چمیاں لے رہی سی؟ دس، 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 مینوں دس۔ ایہہ تعلق سی۔ توں ہس ہس پاگل ہو جانا، توں ہس ہس پاگل۔